علیہ الصلوۃ والسلام یا صاحب العصر والزمان الامان الامان من فتنة الزمان یا شریک القرآن و یا کامی الکفر والطغیان و یا دافع ظلم والعدوان اجل اللہ تعالی فرجک وسہل اللہ تعالی مخرجک وجعل من انصارک اللہم جل ولیک الفرج الہ العالمین بحق جناب سیدہ سلام اللہ علیہا وصلوات اللہ علیہا الہ العالمین بحق باب الحوائج سرکار حضرت امیر المومنین علی ابن ابی طالب غالب العقل غالب ساکی الحوض والکوثر یاسوب الدین امیر المومنین علیہ السلام الہ العالمین بحق باب الحوائج باب کربلا باب الحسین سقائے معصومہ عبد سہلے سرکار حضرت ابو الفضل العباس علیہ السلام الہ العالمین بحق جناب شہزادہ علی اصغر باب الحوائج علیہ السلام الہ العالمین بحق باب الحوائج حجت خدا صاحب رکوع سرکار حضرت موسیٰ کاظم علیہ السلام الہ العالمین بحق باب الحوائج سفیر حسین وکیل حسین اعتماد حسین سرکار حضرت امیر مسلم ابن عقیل علیہ السلام الہ العالمین بحق جناب سیدہ سلام اللہ علیہا وصلوات اللہ علیہا الہی بحق باب الحوائج سرکار شہزادہ امیر سرکار علی اصغر ابن الحسین علیہ السلام الہی اپنی عزت و شان دا واسطہ نبیان دے سلطان دا واسطہ میرا اللہ والی خراسان دا واسطہ الہی اپنی عزت و شان دا واسطہ الہی مجلس عزا قبول فرما الہی آمین جتنے آباد تشریف فرماؤ جڑے واسطے اس رب رحمان دی بارگاہ پیش کیتے جتنے بھی باب الحوائج دے توسل پیش کیتے اس تو بعد تو دعا رد ہونے دا امکان نہیں میرے مالک حجت خدا ولی العصر دے ظہور تاجیل فرما الہی آمین میرا مولا بانیان مجلس حسن علی اور دیگر صاحبان دی صحیح محنت قبول فرما الہی بانیان دے عزت بخت رزق وقار زندگی بے بہا اضافے فرما الہ العالمین بزرگاں دی جواناں دی حدیث کے ساتھ لے کے آخر تک جتنی بھی عبادت کی تھی گئی مالک قبول فرما ولی اللہ علیہ السلام دا صدقہ الہی علمدار رضاداری دن دگنی رات چگنی ترقی عطا فرما میرے بھائیاں دی زندگی دراز فرما لکھاں دعاواں دی کوئی واجب دعا کربلا مولا دا سلام نصیب فرما آمین آنکھو جڑے تڑپ دے الہی روزہ شبیر دا سلام نصیب فرما قدمین شہزادہ علی اکبر علیہ السلام دا سلام نصیب فرما جنت البقی ہی دیاں کھڑی ہویاں قبران دا سلام نصیب فرما روضۃ الرسول دا سلام نصیب فرما اپنے گھر دا دیدار نصیب فرما میرا مولا انہاں قبران دے وارث دا جلد ظہور فرما ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم برحمتک یا رحم الراحمین ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما ماشاءاللہ کافی آباد تشریف فرماؤ جڑی آیت میں دعا دے بعد تلاوت کی تھی اس کے بعد تاں درود واجب ہو جاندہ ہے صلوات سارے صاحبان اللہم سربلندی مذہب حقہ اور معبودی منافقین دی خاطر صلوات عزت ابو الفضل العباس صلی اللہ علیہ وسلم اجازت ہے جناب میں نوکری کربلا دی دعا بلا فصل نوکری پاک شروع کر دی تھی کربلا دی دعا جدہ بھی منگی گئی جس مقام تے منگی گئی لوگاں بابا اتنا پتران دی دعا تے آمین نہیں آکھی جڑی زیارت کربلا تے آمین مہربانی یہ تھوڑی تائید نہیں تھوڑی تڑپ کربلا دی جڑے شب روز
तड़प रहे हो करबला वास्ते, थोड़ा जी हम सफर हो जाए है माशाल्लाह, बहुत आसान अंदाज, बहुत खूबसूरत अंदाज है भाई। आसिफ हैदरी ते मौला दे जिक्र पाक तिलावत कर गए तो खैरात बीबी सब नूं अता करें दिन। हर फुल दी अपनी खुशबू और खुशबू शाल गुलस्तान सैयदा हमेशा महक दी रहे। इन्हां दे वास्ते दुआ कीती करो। इजाजत है जनाब, तवज्जो है जनाब। करबला दी दुआ मेरे बाद भी उलमा तशरीफ फरमाए, मालिक दिन दुगनी रात जुगनी तरक्की भी देवे ते साया सलामत फरमाए। करबला दी दुआ जदा भी मंगी गई, जिस मकाम ते मंगी गई, लोगां पुत्रां वास्ते आमीन आखिए, लेकिन कुछ गफलत का शिकार रहे। जदा सेहत दी दुआ मंगी गई, लोग आमीन आखी, लेकिन कुछ गफलत का शिकार रहे। इस इलाके वालों को याद रखे, कोई मातमियां दे ऐसे इश्क दा नाम है करबला। मेहरबानी कोई अज़ादार, मेहरबानी हजूर, कोई मातमियां ते अज़ादारां दे ऐसे जनून दा नाम है करबला कि जदा दुआ करबला दी मंगी गई, उस भी आमीन आखी जिस कदी किसी दुआ ते नहीं आखी। वह दुआ फिर बेबहा याद रखे, वह दुआ मोमिन दी तड़प दुआ आमीन पहुंची नजफ। अयाम अज़ा करीबन जरा 40 दे जेड़े ज़वार तशरीफ फरमाओ सर चवे नजफ पहुंची। नजफ विच दुआ मशी करेंदी करेंदी करबला पहुंची। मेहरबानी मेहरबानी संभलना है जनाब, संभलना है। जेड़े शब रोज तड़प रहे हो करबला वास्ते, वह करबला पहुंची। करबला तो बाबुल हुसैन पहुंची। बाबुल हुसैन तो बाबे करबला पहुंची। बाबे करबला जान दे कौन है? जिस दा तवस्सल में दुआ दिता है, जान दे बाबे करबला कौन है? मेहरबानी हजूर, मालिक से जिंदगी दराज फरमावे। बाब अच्छा तुसा सोना जी लकब चाहे जेड़ा हर अलम ते हर मोमिन दे घर नक्शे पिया, लेकिन याद रखे ए ओ बाबे करबला ओ हस्ती है जिंदा अलम तुसा घर ते लाया है। और सब बोलो हैदरी, अलम घर ते भी लगो है और हर गैरतमंद जमीर ते लगो है। याद रखे वीजा पासपोर्ट किसी जगह तो बनवा के वीजा लाहौर इस्लामाबाद विच लग जाता है, ये लगता है जाहिरन वीजा। अरबाइन की तैयारी कर रहे हो ना जनाब, बेदार हो गए। ये जाहिरन इस्लामाबाद लाहौर जितने वीजे लगते हैं जाहिरन लगते हैं। जेड़ा असल वीजा लगता है ना वो अब्बास मोहर लेंदे। मेहरबानी मेहरबानी हजूर, सरकार जेड़े बातें ने जेड़ा वीजा लगता है, जेड़ी करबला दी मोहर लगती है, सरकार बाबुल हुसैन बाबे करबला। करबला विच एक बाब इमाम हुसैन अलैहिस्सलातु वस्सलाम दा उलमा ताईदे शामिल हो जासन। इमाम हुसैन अलैहिस्सलातु वस्सलाम दे हर्रम दा एक बाब है जेड़ा सरकार अबुल फजल अब्बास नाल मंसूब है। उस बाब का नाम है बाब उम्मुल बनीन। याद रखे मेरे भाइयों, मैं तुम बार बार आख रही हूं, जिंदगी कुछ कर लो, कुछ कर लो, एक दफा रोज़ा शबीर चुम के आओ। मैं आप नहीं आख रहा, हुज्जत खुदा फरमा रहे हैं। वो फरमा रहे हैं कि जिस दिन आमी नामी नाल तुहाडी और साडी फिका दा नाम है, सादिक आल मोहम्मद फरमा रहे हैं करबला आते जाते रहा करो ताकि जन्नत के रास्तों से आगाही हो जाए। आहा हैदरी, और करबला आते जाते रहा करो ताकि जन्नत के रास्तों से वाकिफ हो जाओ। याद रखे मेरे मोहतरम सामीन, मौला ने जड़ सादिक आल मोहम्मद ने करबला ते लेक्चर दिता साहब तुसी कुतब भरियां पे जाके तिलावत करो। आखिर ते मेरे मौला दा हिको ही फरमान मिला करबला दे बारे, हिको फरमान मिले सारे इसे फरामीन दे विच, इस फरमान दे विच इस इलाके वालों मौला ने सारी उम्मत दे बहाने खत्म कर दिते। अगर कोई आखे मेरे को पैसा नहीं, बैंक बैलेंस नहीं, मैं किवें जावां रोज़े शबीर ते, गल पैसे दी नहीं मुकदी।
حسین بادشاہ لکھاں دفعہ تساں یہ گل سنی آج اس نو ذرا محسوس کریا ہے اکبر دا بابا تیری میری حیثیت نہیں حسین نیت دا خریدار ہے آہا حسین بادشاہ تیرے میرے ٹکیاں تے تاک رکھنی ہے کہ جندہ لباس ہی جنت چوا رہی ہے او حسین بادشاہ تیرے میرے مربے ویکھنے جس دی سواری رسول اللہ بن رہے ہیں حسین نیت دا خریدار ہے نیت دا حیثیت دا خریدار نہیں ایک دفعہ کربلا جاؤ انشاءاللہ مل پہ جائے گا میں دعا کرے نہ توڑے حق کے مالتون اس سال اکبر دے بابے دی نگری وکھاوے توڑ ون کے مکان دیو توڑ جا کے پرسے دیو جڑے ہزاراں میل دور بے کے ان غریب دی غربت تے روندے ہو میں توڑے حق کے دعا کر رہی ہوں مولا سانو تو انو سارے انو مولا ہر سال بلاوے مولا ایسا اجاز وکھاویں ایسا کرم وکھاویں کہ ایسا کربلا گھر بناوی اور مومن دا معصوم دے فرامین دے مطابق مومن دا اصلی وطن کربلا ہے کعبہ حسین دے تلے ہو جڑی نماز ادا ہو رہی ہے قضا نہیں ہو رہی اصلی وطن کربلا ہے میں دعا کرے نا شاءاللہ کربلا بھی ونجیں تے آج دی مجلس سے تریوی زکاة میں تیرے حق کی دعا کرے نا مولا تنی اتنی طاقت توفیق دے وے کلہ نہ جاویں دھیاں نہ رلا جاویں بھیڑا نہ رلا جاویں غریب رشتہ دار نہ رلا جاویں اللہ توڑی عبادت قبول فرماوے انشاءاللہ ضرور مور لگ سی میں نوکر لکھ پر یاکھاں میری تو نوکری ہے انشاءاللہ کربلا جاویں کلہ نہ جاویں پرددار دھیاں بھیڑا ماں بڑھڑے ماں پیو نہ رلا جاویں ایک دفعہ جا کے توڑ زری تے ونج پوچھیں اکبر دے سینے چبرچی کینے کڑھی آئی ہے مرحبا مرحبا تو سا تسیکے دے پہ آئے مسائب واسطے اور میں صدقہ ہو جاؤں میں دارین قربان کر دے ماں جا کے پوچھیں جو جوان پتر دی لاش کینے چاہیے شاءاللہ کربلا بھی جاویں میں تیرے حق کے چھکور دعا کرے نا میرا مولا ان عزاداروں اتنا رزق دے مولا اتنا رزق دے پھر رزق ہوندہ ہے رزق دے بعد مالک توفیق بھی دے ہاں توفیق بھی دے میرا مولا اے نال پرداداران دے جامن تے ڈھیر سارا وقت لے کے ایران جامن تو سا کربلا نو روندے ہو ذرا آج جاؤ آج دی مجلس ایران دے متعلق آج تریوی زکاة دے آج وقت ایک جنازہ زہرا دے ویڑے اوہ میں صدقہ ہو جاواں میں جنہ دی ہائے نکلیے دعا منگو شاءاللہ جنازے ان رک جاویں ہون انہ جنازیاں دا مالک آوے ڈھیر سارا وقت لے کے تساں ایران جاؤ دھیاں علی دیئیں بڑیاں رولیاں اور بزرگوں دھیاں علی دیئیں مل پا دیوی اس جملے دا دھیاں علی دیئیں بڑیاں رولیاں پر دھیاں موسیٰ کاظم دیئیں بڑیاں ہاتھ نہ جوڑ اور میں بڑی روحانیت علی مجلس ہے اور میں صدقہ ہو اللہ انہا واضح تیرام فرما میرا مولا انہا دی عبادت قبول فرما دھیاں علی دیئیں بڑیاں رولیاں پر دھیاں موسیٰ کاظم دیاں بڑیاں رولیاں میرے ایک دوست ہیں بابا میرے دوست ہیں پہ ڈیر اسماعیل خان تو ایک عالم دین ہیں انہوں نے سائیاں نے ایسا انہوں نے شرف بخشیا کہ 18 سال باب رضویہ دے وچ حدیث قصہ دی تلاوت کریں دے رہے علامہ علی اکرم میں ممبر تے نہ چاون دادی نہیں لیکن انہوں دی صحت سلامتی واسطے انہوں بڑا دکھا جملہ میں اگلے دن دسے میں اتھیں گیا مجلس پاک تے تو انہوں دسیا 18 سال میں ایران چریاں 18 سال میں ایران وزٹ کیتا ہے جا کے میں ہر نگری تے گیا ہر زری تے گیا ہر جہاں تے گیا اس کے بعد 18 سال دا تجربہ توجہ میرے والے پاسے ہو سی تھوڑے جگر چوہائے نکل سی انہاں کے 18 سال دے تجربے میں ایک نتیجہ کڑے ہے 18 سال میں ویکھے میرے 18 سال مک گئے رضا دیاں بہناں دیاں قبراں نہیں مکیاں مرحبا مرحبا میں صدقہ ہو جاواں کئی پہاڑی نال ستی ہوئی ہے اللہ تیری عبادت قبول فرماوے کوئی جاتے ستی ہوئی ہے صرف دھیاں رولین او چراغ بیلے دے عزت صرف دھیاں پتر رولن پتر کتنے رولے 12
12 دے وچوں ایک دا تذکرہ آج بادشاہ رضا دی شہادت ہے تو میں اسے بادشاہ دے چھوٹے بھرا دا تذکرہ کرنا چاہنا مصائب دے والے نال میں صدقہ ہو جاواں 12 گھروں ٹرے ان صلاح نے بابے دے زنجیر لہسائیں ٹھوک لہسائیں بابے نوان کے اکسائیں بابا آساں قیدہ نہیں بہنے وطن تے والوان دھیاں تھاک پہیاں نہیں او میں صدقہ ہو ہاں میرا مولا انہاں دی مکان قبول فرماؤ عزدارو یاد رکھے 12 دے وچوں اے جڑا 12واں ہے اے ستوئے کربلا دے نزدیک جی بھائی اوہ میں صدقہ ہو جاواں بھائی ادنے وین دوبارہ کر آنکھیں نہ پر ارمان اس گل دے پہنچے نہیں اپڑے نہیں دیواراں دے تلے مسلمانہ سما چھوڑے اوہ میں صدقہ ہو جاواں انہاں 12 دے وچوں ایک ستوئے ہلے اس دا نام ہے قاسم بن امام موسیٰ کاظم بچپن آئی کیڑا درد مسائب دا جڑا توڑ دل چ نہیں بچپن آئی ابو بصیر دے ویڑے چایا اور میں صدقہ ہو جاواں پہلا لفظی مسائب دے قبول کرے آئے بچپن چایا داڑی لے پئی بھینا نہ ڈٹھی اور میں صدقہ ہو رومن آلے ہو شریف سید نو داڑی لے پئی داڑی لے پئی تے بھینا نہ ڈٹھی میں صدقہ ہوا ابو بصیر مومن دے ویڑے قاسم دا قیام ہویا سبیل تے ڈیوٹی لگی سبیل تے ڈیوٹی تاں لگی ہے جو شریعت آدھیے عالم دین تشریف فرمائن تائید کرے سن کسی دے گھر مہمان جاوے کوئی مہمان جاوے تیسرا دن میزبان دا اگر چڑھ جاوے مہمان دا میزبان دے گھر تو تیسرے دن بعد صدقہ کھاندہ ہے اس میزبان دے گھر رچ اس گھر دا صدقہ کھاندے میں صدقہ ہو جاواں جدہ 3 دن چڑھیا ابو بصیر دے سامنے ہاتھ بن کے آدھے میں صدقہ تا نہیں کھاونا اور میں صدقہ ابو بصیر جگر تے ہاتھ رکھ کے آدھے میرا اللہ شاللہ رولے ہوئے کوئی سید نہ ہو اور میں صدقہ تاں ڈیوٹی لگی ہے سبیل تے پانی پیواوے میں صدقہ ہو جاواں ایک دن ابو بصیر ویڑے چاہے دی زوجہ بزرگاں دے 70 مسائب دیاں یہ بزرگاں دی امینتاں اور تاریخ چ بھی موجود ہیں ابو بصیر ویڑے چاہے زوجہ سامنے آ کے پیا دی ابو بصیر تن دسن آئیاں رسول اللہ دی حدیث ہے دھی گھر جوان ہو جاوے جتنا جلدی ٹورو میں نبی دعا کرے نا تن دسن آئیاں تیری دھی جوان ہے عقد کرتے ٹور 3 دفعہ بیوی آکھے ابو بصیر انہیں لگدا پہ جان ہی مک گئی ہے 3 دفعہ بیوی آکھے عقد کرتے دھی نو ٹور عقد کر دھی نو ٹور او میں صدقہ ہو جاواں بیوی چپ کی تھی ہے ابو بصیر آدھے جے تیری دھی جوان ہے تا داڑی تا قاسم نو بھی لائے پئی شاباش شاباش او میں صدقہ ہو جاواں رومن والے ہو عورت تڑپ گئی ہے ابو بصیر کیوں جی گل پیا کرے نہ ٹھیک ہے شریف ہے پر رولے ہوئے ساڑے گھارے چاہے نہ حسب دا پتا نہ نسب دا پتا ساڑے ویڑے رولے ہوئے آئے اور میں صدقہ ہو جاواں رومن والے ہو جدہ 3 دفعہ اس عورت آکھے نہ رولے ہوئے ساڑے گھارے چاہے نہ حسب دا پتا نہ نسب دا پتا عورت چپ کی تھی ابو بصیر زوجہ دے منہ تے ہاتھ رکھ گیا دے جتنی گلاں کیتیاں نہیں میں اوکھیاں برداشت کیتیاں تو آدھی حسب تے نسب دا نہیں پتا تو ویدھی نہیں جدہ مشک پاک ٹر دے جے کانڈال پاسو ویکھا تا میں رضا دا بابا لگ دا ہے مرحبا جے کانڈال پاسو ویکھا میں نے ہنج لگ دا ہے موسیٰ کاظم ساڑے ویڑے جبتا ٹر دے آدھی الرجال قوامون علی النساء تو حاکم ہے خون تیرا ہے دھی دا مالک تو ہے وارث تو ہے تو ٹور جتھے دل کری ٹور اور میں صدقہ ہو جاؤں ابو بصیر اتھے آئے جتھے قاسم سبیل تے پانی پیواری آئی ایک یاد قاسم جانج لے جا ہاتھ جو سبیل اللہ پانی دھے پیا تے ہاتھ بان کے ادھکی دو لے آماں میں کیڑے پاس لے آماں ہو سکے نہیں جڑے تیرے نالے مریدین کھلوتے ہیں جڑے تیرے دوست آباب سبیل تے کھلوتے ہیں نہ رلا کے میرے ویڑے چاہ اور میں صدقہ ہو جاواں قاسم انہاں دوستان رلا کے ابو بصیر دے ویڑے رضا دا چھوٹا بھرا بیٹھا اور میں صدقہ ہو جاواں تے جویں ابو بصیر دی زوجہ دی پئی نے نگاہ ویکھ کے پئی دی ابو بصیر اساں شریکاں لے ہیں ہنے برادری ساڈے بوے تے آونی ہے قاسم غریب ہے تا قاسم غریب ہے اساں غریب نہیں کوئی سیرا چاہ تے متھے تے بند
میں صدقہ ہوں ابو بصیر بسم اللہ پڑھ کے سیرا چایا ابو بصیر نے ارادہ کیتا میں قاسم دے متھے تے سیرا بتا رومن والے سیرا اس بنیا ہے اس قاسم نو کسے ہور دے قاسم دے ترٹے ہوئے سیرے یاد آ گئے مرحبا مرحبا رو کے آدھائی دادا نہیں بھلدا تیرا 9 لاکھ مرحبا مرحبا وسدا رہے میں صدقہ ہو جاواں رونا لے شادی تو بعد ہر جوان دی جڑے جوان سیرے پائی بیٹھے ہو ہر جوان دی حسرت ہوندی اللہ ایک پتر دے وے شادی تو بعد لیکن اس غریب سید پردیسی سید دی دعا سنے آئے مسلح تو بعد دعا دے ہاتھ چاوے حسین دا اللہ پتر دے نہ دے تے رحمان دی مرضی میں پردیسی سید نو ایک پردیسن دھی عطا کر جڑ ایڈا سونا رو پے ہو رومانا لے ہو تو دعا ابو بصیر ایک دن سن لئی وہ جو میں پکھی نو گاز لگ دائے قدمہ تے آ ڈٹھے قاسم خیر تھے ہاں چاچا خیر ہے دعا کی میں پیا منگنا ہے ہر جوان دی شادی تو بعد حسرت ہوندی اللہ ایک بیٹا دے وے تو دھی پیا منگنا ہے ابو بصیر آدھے میرے جگر تے خنجر چل گیا جڑا قاسم نے جواب دیتا ہاتھ بن کے پیا آدھے چاچا چاچا میں سچ دعا منگیے میں ٹھیک دعا منگیے چاچا اس واسطے میں دھی دی دعا منگیے پردیس سچ مر جو جاواں کوئی تو ہوئے جے لاش دے وال کھول کے روے مرحبا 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 میریاں بہناں وطن تے رہ گئیاں کوئی تو ہوئے جیڑی لاش تے وال کھول کے روے آکھے بابا تیریاں بہناں ہوئے نا او میں صدقہ ہوں رونا لے او موسیٰ کاظم دا پترائی باب الہوائی دا پترائی اللہ نے دعا قبول کی تھی اللہ نے ایک دھی عطا کی تھی اور میں صدقہ ہو جاواں آج اسے ویڑے دکھے اسے ویڑے دا ایک جنازہ پڑھنا چاہنا قدر کر دیوی آئے رومن والے اللہ نے قاسم نو ایک دھی عطا کی تھی اس دھی دا نا اس بہن دے نا تے رکھیا جڑی کم دے پہاڑ رول کے مر گئی تھک نہیں او میں صدقہ ہوں رومن والے دھی 4 سالاں دی ہو آئی ہلے دے وے چند محرم دا چڑیا ہر کہیں ڈٹھا چند پر جی میں قاسم ڈٹھا ان کہیں نہ ڈٹھا سبیل تے بننا چھوڑ دیتا گھر چویا رویا مسلح تے ہویا رویا بستر تے ہویا رویا بڑا دکھا وینے شالا تو برداشت کر لمیں رومنا لے 7 محرم دا دے چڑے دھی کھانا چاہیے بابا کھانا کھا سیدہ دے سچ پوچھ دی تا کھانا چنگا نہیں لگدا او میں صدقہ ہو جاواں دھی آئی کھانا علیحدہ رکھے پیو دی جھولیے چاہ گئیے چھوٹے چھوٹے داڑھی تلے ہاتھ رکھ کے بھئی آدھیے بابا کوئی سمجھے نہ سمجھے آخر میں تیری دھیاں بابا ہے گل دا جواب دے چند چڑھا دالا نے محرم دا بابا ہے گل دا جواب دے جدا دے محرم دا چند چڑھے ہے لوگ کے کیوں ودا رونا ہے مرحبا مرحبا اللہ تیرے بین قبول فرماوے سیدزادہ دے نروا دے آتن اس چند دی کہانی سناوا ایو چند چڑیا مدینے دا ایک بادشاہا امت وطن چھڑایا 3 دھیاں ہائیں 2 نار لا گیا ایک وطن تے ٹکا گیا 7 محرم آج دا دے پانی بند ہویا وطن آلیو جدا پانی بند ہومن دا نہ آئے نا پیو دی جھولی چھوڑ کے پیا دی بابا بابا اس بادشاہ دی دھی دا نا سکینہ بھی ہاں مرحبا مرحبا بابا جو 3 راتے بابا جو 3 جی راتے میں ویدیاں ایک زخمی کنالی بچی بابا میرے خواب چاندیے بابا جڑے میرے سر چم کے آدیے گھٹ ستی کر یتیمی دے موسم آ گئے اوہ میں اللہ توڑی ہائے قبول فرماوے رومنا لے ہو قیامت دا منظر آئی 5 نو ظاہر ملیے بابے نو 28 نو ظاہر ملیے پتر نو سبیل تے پانی پیواوے آ جن جام پانی دے دے وے آنا کو دل چڑا درد آئی کربلا دی پیاس کوئی ان گھر کی تو آئی سید دے سینے گھر دا دکھ ہسنا پانی پیواوے آگو مومن کوئی جڑا مسافر پانی پیوے آ اس دعا کرے آ کہ شالا رج رج پیویں شالا نصیب ہوئی میرا تسا مارے آگی ہے ساڑھے تبان دے دریا دی منتے تسے مارے گئے ایک دن ایک ظالم آیا ہے اس پانی دا جام لیا ہے سیدیہ گل کیتی ہے اس ملون دے دل چ بغض سادات آئی اس ملون دے بغض سادات دل چ بیدار ہویا ہے جاگے ہے اس ملون جام رکھے ہے بازار چ گئے رضا کی قسم دے انگور خریدے
وچ زہر ملائیے سی۔ اگر میں زہر دی نوعیت دس دیواں تے روون والے کسی مومن دے دل نو تکلیف نہ ہو جاوے، اے او زہر آئی اگر ایک سمندر وچ قطرہ سٹیا جاوے سمندر دے آبی جانور تڑپ تڑپ کے بہ راویں نا، او میں اے مسافر سید نو انگوراں دے وچ زہر ملا کے سامنے کر کے دیکھا تیرے واسطے تحفہ منگوایا ہے۔ سید آدھے او ظالم جس نال بندے دیاں دھیاں دے وال کھل جاویں تساں تحفہ دیو۔ سید آدھے نہ کھوا میرا وطن دور ہے، آدھے کھا تین ماں دی چادر دا واسطہ دکھ لگ سی ازادار دی ہائے نہ نکلی جدہ نام برکے دا جائے۔ سید ہاتھ ودائیں، سید آدھے بسم اللہ میرے دادے حسن دا ورثہ، مرحبا مرحبا۔ سید آدھے بسم اللہ میرے شام دے قیدی سجاد دا ورثہ، روانہ لیا سید آدھے بسم اللہ میرے دادے جعفر و صادق دا ورثہ، تریوی زکاة دے یوکھا ویڑے سید آدھے بسم اللہ میرے باب موسیٰ کاظم دا ورثہ، ایک دانا چاہیے جتھو لگ دا گیا ہے جگر دا نقصان ہوں دا گیا ہے۔ بزرگوں ہی تھائیں ایک بزرگ ذاکر بند پڑھ دے ہوں دے آئین او فرمین دے ہوں دے آئین میل زہر گئی ہے ہائیو قاسمنو گئی جگر غری بدا کھائے ہاتھ رکھ رکھ کے دیواراتے گیا در اپنے تے آئے اندروں 4 سالہ دی دھی آئی رو رو کے آدھے بچڑا دروازہ کھول مینو حسان دا ورثہ ہائیو مل گیا ہے میرا بچڑا کوئی سائے سیدہ دیوان آنکھ مڑی کو مرحبا لکھواری آکھا او میں صدقہ ہو جاواں رومنا لیا قیامت دا منظرہ بستر تے تڑپ دا بھی ہے سیدہ دا میری بچڑی لگی جا آسمان واک میرا بابا لحظے دا مہمان ہے رومنا لیا جدہ دھیا کے دسیا آسمان سائن لگی آئیے قدمات جھن پئیے حقل مار کے آدھی نراز نہ ہوئے ساڑا بہو وڈا نقصان ہو جایا سیدہ دا میرے تو وڈا کیڑا نقصان ہو جائی رو کے آدھی قاسم جان دو سے میرا ستوہ امامہ نام موسیٰ کاظمہ آج 3 دہاڑے رضا دے بابے نو زہر مل گئی ہے وطن آلیا جدہ زہر دا نام آیا جدہ زہر دا سیکا دیوار تے ٹکر مار کیا تھا ہائیو میں غریب دا بابا مرحبا مرحبا صدقہ صدقہ رو رو کیا دے ہائیو میں مسافر دا بابا رونا لیا جدہ پتہ لگ گیا اس میں زہرا دنوں بنیا ابو بشیر قاسم دے قدمات جھڑے آیا ہاتھ بان کے آدھے معاف کرے میں نو پتہ کوئی نہ سیدہ دے وڈے احسان کیتے نہیں ہکا منت لاوے میں مر جاوا میری لاش تے دھیر ہوئے ان رومن تو ہٹ کے نہیں کونے جڑا ماتم نہ کرے ابو بشیرہ دے کدی دھیاں نو کر رومن تو رو گیا دے نہ روا ساڑیاں شام تا عشق دیا رو رو کے آدھیا نے سجاد رومن کوئی نہیں دیندہ کرلا کے رو یار شرما کے نہ رو او میں صدقہ ہو جاوا رونا لیا پیو دا سر جھولیے چرو پرواز کر گیا ابو بشیرہ دا میری دھی تو بابے نرو میں بازار جو کفن لے آوا دارو ابو بشیر کربلا ہے کربلا دا کفن لیا خاک شفا لئیے واپسی ہلے دے دروازے تے آئے دروازہ بندہ ابو بشیرہ دا میری دار کھوٹی دروازہ کھول جس گھر جنازے ہوئیں بوئے باندھ نہیں کریں دے آواز آندھئے بابا بیر کھلو میرے بابے دے وارث آ گیا کون وارث رنیت رو کے آدھئے جیڑی ہاتھ رکھ پاسے
تے ٹر دی ہے معلوم ہوندہ رول یار زہرا بھئی شام دی کہہ دینا